چند دوستاں دی فرمائش تے چناں ٹی وی تے حاضر ہویا۔ میں جناب دا اپنا جاوید اقبال گلفام، پنجابی شاعر۔ دوستو، اج میرے دوست مہر ذیشان حیدر کوڑیانہ صاحب، مہر عرفان عباس کھانوانہ صاحب، چوہدری مبین افضل صاحب، سی یو آٹوز اسلام آباد، اس توں بعد مہر احمد حسن جپا صاحب، اس توں بعد عوامی فوک سنگر جناب ظل حسنین صاحب سرگودھا توں اور میڈم صبا ملک صاحبہ لاہور توں، انہاں دی فرمائش تے میں چند دوہڑے پیش کر رہیا۔ سب توں پہلا جیہڑا دوہڑا میں پیش کر رہیا، اوہ ذیشان حیدر کوڑیانہ صاحب دی نذر ہے کہ سچی دس کھاں تیری ذات دی خاطر، بھوگے کوئی نہیں یار عذاب اے۔ تے میرے صبر تے اپنیاں وعدیاں دا آپے کر لے سجن حساب۔ تے جیہڑی تھار تے سدیئی سر حاضر کیتا اے، دتا نہیں گلفام جواب اے۔ گھگی مار کھاں اپنے ذہن دے وچ اجے میں دی نیت خراب اے۔ تے دوسرا دوہڑا جیہڑا میں چوہدری مبین افضل صاحب دی نذر کر رہیا اسلام آباد توں، تے مہر احمد حسن صاحب دی نذر کر رہیا اسلام آباد توں۔ دوہڑا اس طرح ہے کہ اج دوویں گھر منہ تن، رل کے دوست سارے بیٹھے نا، تے اوتھے گل ہو رہی ہے۔ کی گل ہو رہی ہے بھئی؟ اج دوویں گھر منہ تن، پتہ لگ ویندا ہے ناجائز بلارے کیں کیتن۔ تے گل حق دی کر بھری محفل وچ، میرے قتل دے چارے کیں کیتن۔ تے جداں تیں تے میں اکا نہیں کیتے، تاں وت غیر پیارے کیں کیتن۔ ایمان دی کر گلفام دا محسن، گلے تھارے تھارے کیں کیتن۔ اس توں بعد میں عوامی فوک سنگر ظل حسنین صاحب دی نذر دوہڑا کردا۔ دوہڑا کجھ اس طرح ہے کہ گڈی بخت دی ادھ اسمانے ہئی، تائیں بھوئیں تے لت نوں لیندا۔ تے اکھیاں تے چربی چڑھ گئی ہئی، نوں لگدیاں نوں سنجنیندا۔ تے گل بھلن دی نوں گلفام میاں، ہتھ جدن ای بخت چھکیندا۔ متھے لگن کجا اوہلے تاک دے ہو کے، چھڑا خیر وی کوئی نوں پیندا۔ تے نویں آون والی ویڈیو دے آن تک میں اپنے سارے دوستاں توں، اپنے چاہن والیاں توں، اپنے پرستاراں توں، اپنے شاعر بھائیاں توں، اپنے فنکار بھائیاں توں اجازت طلب کرنا کہ نیکسٹ ویڈیو تک انشاءاللہ تعالیٰ دوبارہ اک نویں ویڈیو نال، نویاں دوہڑیاں نال، نویاں غزلاں نال، نویاں گیتاں نال حاضر ہوواں گا۔ والسلام۔